وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ امید ہوگی تسی جاگ پہ ہو تے اللہ تانوں جاگدے ہی رکھے، اللہ تانوں عظمت صحابہ واسطے پسند فرما رہا۔ ماشاءاللہ ایک روحانیت پیدا ہوگی، اللہ تعالیٰ تہاڈے مال جان اندر، کاروبار اندر، اولاد اندر برکتاں فرما دے۔ ساتھیوں میں اپنی گزارشات تو پہلے میں ایک بہت ہی خوشی محسوس کر رہا ہوں کہ آج میرے کول وہ شخصیت موجود نے کہ جنہ دا بڑے بھائی جان سید خبیب شاہ صاحب رحمت اللہ علیہ دے نال ایک بہت بڑا گہرا تعلق رہا ہے، تے بس یاداں آ جاندیاں نے کسی حوالے نال۔ دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں دے بھی علم و عمل اندر برکت فرمائے، اللہ زندگی اندر برکت فرمائے، اللہ انہاں دیاں محنت اور کافشاں اندر برکت فرمائے۔ تو انشاءاللہ العزیز تسی اس تو پہلے بھی دو خطابات بڑے شاندار اور بڑے جوشیلے سماعت فرما چکے ہو، اور میرے تو بعد بھی انشاءاللہ میرے بھائی جان انہاں دا پرجوش علمی اور بڑا والہانہ اور جذباتی خطاب ہوئے گا۔ اسی طرح ہم ہو کے سننا ہے۔ میرے ذمہ بڑا پیارا مضمون لگایا گیا ہے کہ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دی شان تے عظمت نو بیان کرنا ہے۔ سننا چاہو گے نا انشاءاللہ؟ او بھائیو، نبی دے اچھا ماشاءاللہ دعا کرو اللہ اس میرے درویش جا پتر نو اپنے دین دا مبلغ بنا لگا۔ انہوں بڑا شوق جے جنون دی حد تک اللہ انہوں اپنے دین دا بہت بڑا مبلغ بنا لے۔ کہہ رہے کہ میں قرآن سننے واسطے آیا، قرآن سنانا ہے انشاءاللہ۔ اہلحدیثاں کول ہے ہی قرآن تے ایک مصطفیٰ دا فرمان ہے۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، وحدہ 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 لا شریک لہ، واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَائِن مِّن نَّبِيٍّ قَاتَلَ مَعَهُ رِبِّيُّونَ كَثِيرٌ فما
وهنوا لما أصابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا والله يحب الصابرين. قال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم إن أشد البلاء على الأنبياء ثم الأمثل فالأمثل. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. حضرات و حاضرین، بار بار دعا ہے کہ اللہ پاک آج دی اس روحانی رحمانی محفل نو اپنی بارگاہ اندر قبول فرما کے میری اور آپ سب دی احباب دی نجات دا ذریعہ بنا دے انشاءاللہ العزیز. جو مقصد لے کے آئے ہو، جو پروگرام لے کے آئے ہو، بڑا پیارا بہترین عرفہ اعلیٰ مقصد پروگرام میں تسی عظمت صحابہ دا ڈنکا بجاؤ گے، انشاءاللہ اللہ تہاڈی عظمت دا ڈنکا بجا دیں گے. اور یہ مقصد فیل نہیں، خالی نہیں ہے، یہ بڑا پیارا مقصد ہے. دیکھو نا، دنیاوی معاملات دے اندر لوگ اپنے کاروبار دے سلسلے اندر، اپنی تجارتاں دے سلسلے اندر، مال دولت کمان دے سلسلے اندر، کوئی اپنی عیاشی اور یانی اور فحاشی دے سلسلے اندر راتاں نو جاگدا ہے، بیداری کردا ہے. لیکن تسی او خوش قسمت لوگ ہو جنہاں نو اللہ جگا رہے نے اپنے قرآن واسطے اور سونے مصطفیٰ دے فرمان واسطے جگا رہے ہیں. اور بڑی اہل دل نے بڑی پیاری گل کہی، سننا چاہتے ہو نا؟ انشاءاللہ رب دا قرآن بھی پیش کرانگے تے نال تواڈے ذوق دیاں گلاں وی ہونگیاں. آندے نے کسے دے سر تے تاج حکومت، کسے حکم چلاون سکھیا، کسے دے سر تے دستار امامت، کسے علم پڑھاون سکھیا. تے کسے نے پہنے فقر دا چولا، کسے زہد کماون سکھیا. تے یارو تسی کڈیاں قسمتاں والے، تسی رب دا قرآن سنن سناون سکھیا. اللہ سب دا قبول فرما لے. کائنات والو، میں عرض کرنا چاہنا اس کائنات تے میرے تہاڈے ہادی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے. اللہ نے ذمہ داریاں لگا دیتیاں نے، فرمایا سونیا قم فانذر وربک فکبر وثیابک فطہر. اے سونیا کھڑے ہو جاؤ، وانذر عشیرتک الاقربین. انہوں ڈرا دیو، انہوں پہنچا دیو، میری توحید دا پیغام پہنچا دیو. رب العالمین فرما رہے نے میرے الہ العالمین ہون دا پیغام پہنچا دیو. میرے آقا کوہ صفات کھڑے ہو گئے نے، ذرا توجہ کرنا، کوہ صفات کھڑے ہو گئے نے. آقا اعلان فرماندے نے یا سبا یا سبا. لوگ دوڑ کے آئے، گل کیے. یہ آواز ادو دیتی جاندی سی جدوں کوئی خطرے دی گل ہوندی سی. سارے دوڑ کے آئے تے آ کے ویکھیا کیے کائنات امام صفا پہاڑی تے کھڑے ہوئے نے. تے آپ دی زبان اطہر دے وچوں بڑے پیارے الفاظ نکلے. فرمایا قولوا لا
الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم. تسی ایک گل دا اعلان کر دیو کہ لا الہ الا اللہ، اللہ تو علاوہ معبود کوئی نہیں دا. تفلحو کامیاب ہو جاؤ گے. تملک العرب والعجم، عرب و عجم دے بادشاہ تسی بن جاؤ گے. ویرو ذرا توجہ کرنا، قسمتاں والیاں نے اے اعلان سنیا، میرے محبوب دی آواز تے لبیک کہہ دیتی. جڑے بد قسمت سن دے انہاں نے انکار کر دیتا. قسمتاں والیاں اس آواز تے لبیک کہہ کے جنت دے رستے اختیار کر لے. جڑے بد قسمت سن دے انہاں انکار کر کے جہنم دا رستہ اختیار کر لیا. اور اسے واسطے تے ایک بڑا پیارا اہل دل بات کر رہا ہے، آندہ اے جنت لے لو، جنت لے لو. کیوں جی لینی کہ نہیں؟ انشاءاللہ انشاءاللہ لینی ہے. اور اگر تواڈے جذبات اسی طرح رہے، نبی علیہ السلام دے نال عقیدت ہو جی رہی، نبی دے صحابہ نال محبت تے پیار ہو جا رہا، انشاءاللہ العزیز اللہ تانوں بلا کے اپنے جنت دا حقدار بنا دیں گے. یہ آواز کیسی سی؟ آدھن لے لو جنت، لے لو جنت، کہے پیغمبر عالی، بخشی جے رب نے ہاتھ میرے وچ کنجی جنت والی. لے لو جنت، لے لو جنت، وہ کا دلال سناوے. آج تے جنت ڈاڈی جے سستی تے کل نو ہاتھ نہ آوے. تے جنت کوثر نہراں لے گئے دوروں آون والے. تے حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے. حبش والا تو یمن عراق، حبش والا تو یمن عراق، جانن گیا اگیرے. تے بے نصیب نبی دے چاچے رہ گئے وچ ہنیرے. ابو لہب دی قسمت مندی ہو گیا الٹ راہی. رب سجے تھی گھر وچ فضل آیا، پر لے گیا دوزخ جائی. اے تے بد قسمت سندے تے آویخ نہ قسمتاں والے جنہاں نے غلامی دے باوجود بھی سونے نبی دی آواز تے لبیک کہہ دیتا ہے. ایک کون لے کتے جناب حضرت سمیہ لے رضی اللہ تعالی عنہ، کتے حضرت یاسر نے، کتے حضرت عمار نے، کتے زنہرات نہدیہ نے، کتے جناب بلال حبشی نے رضی اللہ تعالی عنہ. انہاں سونے نبی دی آواز تے لبیک کہہ دیتی ہے. تے کیوں کہیے؟ آقا علیہ السلام دے اندر کمالات نو ویکھے جا، آقا دے پاکیزہ خیالات نو ویکھے جا. میرے مصطفیٰ دی گفتگو تے غور کیتا ہے. انہاں نے آقا علیہ السلام دی آواز تے لبیک کہا ہے. اور صدقے جاواں قربان جاواں ابن اساکر والے نے لکھے ہے ایک دن لا میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد
پھر کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم. مسجد گونج جائے, محلے اندر پتہ چل جائے, شہر دے اندر پتہ چل جائے کہ آج نبی دے غلامہ دا اجتماع ہے. میرے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا باہر نکلے نے مکیوں, مکے دی کسے وادی اندر پہنچ دینے, نال جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی نے تے آ ایک کالا جا بندہ بکریاں چراندہ پھر دے. توجہ کرنا, ایک کالا جا بندہ ہے امیہ دا غلام تے بکریاں چاردہ پھر دے. تے آقا کہندے نے اے غلام تیرے کول کوئی بکری ہے جڑی دودھ دیندی ہووے؟ ایک کہندا بکری تے ہے گی پر میں اپنے آقا دی امانت اندر خیانت نہیں کرنی. اے اجے کفر دی حالت اندر نے عقیدہ ہے کہ میں امانت اندر خیانت نہیں کرنی, اور تو تے میں مسلمان ہو کے مسلمان دا حق چھین جانے آ, امانت اندر خیانتہ کر جانے آ. آندے نے میں امانت اندر خیانت نہیں کرنی. تے میرے محبوب فرماندے نے آندے نے کوئی ایہو جی بکری ہے گی ہے جن دے تھلے دودھ ہے ہی نہیں دا, انہیں بچہ جنیا ہی نہیں دا. تے ایک کالے جے رنگ والا بندہ کہندا ہے ہاں ہے گی ہے. تے آپ فرماتے نے پھر اوئی لے آ کے پیش کر دے. انہیں بکری لے آدھی, میرے مصطفیٰ علیہ السلام نے انج کر کے بسم اللہ پڑھ کے میرے والے تکنا ہاتھ تھنا نو لایا ہے, بکری دے تھن دودھ نال پر گئے. آقا علیہ السلام نے آپ بھی پیتا, سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو بھی پلایا, حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بھی پلایا. اور جمیں بکری دے تھنا چو دودھ برتن اندر اتر دا گیا, بلال دے دل اندر ایمان دی لذت اتر دی گئی. ایک دن ویکھیا, دو دن ویکھیا, تیجے دن کہندا ہے سونے اپنا تعارف تے کراؤ. آقا فرماتے نے انی رسول اللہ, اے بلال میں اللہ دا رسول ہوں. تے حضرت بلال کہندے نے سونیا پھر مینوں بھی اپنا مرید بنا لو, مینوں بھی کلمہ پڑھا دیو. کلمہ پڑھایا, مسلمان ہو گیا. پتہ امیہ نو بھی لگ گیا, بڑے اختصار نال شارٹ کٹ چلنا چلنا پتہ امیہ نو بھی لگ گیا کہ بلال مسلمان ہو گیا. تے بلال نو بلا لیا گیا. آندہ کیے اندنے کہندہ امیہ تینو مل لے آیا میں, بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں, بن گیا ہے مومن تو اج پتہ اے پایا میں. اگوں بلال ہن آہو پکار دا, نام محمد والا کالج ٹھار دا, نام محمد والا. کہہ دو صلی اللہ ہو تو ہی زندہ باد. ماشاءاللہ ماشاءاللہ. دیکھو نا جذبات نے اللہ قبول فرما لے انشاءاللہ. اللہ اللہ. حضرت بلال نو ایمان دی نعمت نصیب ہو گئی ہے. ہن دنیا دی ہر تکلیف دیتی جا رہی ہے, ہر دکھ دیتا جا رہی ہے. تاریخ دے اندر نقل ہے کہ امیہ نے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ نو تپ دے کوئلیا تے لٹا دیتا جاندہ ہے.
اتے بھاری پتھر رکھ دیتے جاندے نے تے نالے رسی گلے دے اندر پاکے بازاراں دے اندر چھوٹے چھوٹے بچیاں نو پکڑا دیتا جاندہ ہے او بازاراں اندر ترو کے لئی پھر دینے تے امیہ کہندہ ہے تائے اے بلال تو لات تے عزہ دی پوجا کر لے لیکن بلال پھر بھی اپنی زبان دے وچو احد دے نغمے گاندے پہنے اللہ مینو تے تینو بھی احد دے نغمے گان دی توفیق عطا فرما دے اے توحید والے نغمے نے قل هو اللہ احد کہہ دو سبحان اللہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد احد دی آوازاں تے امیہ چابک ماردا ہے کوڑے ماردا ہے ایک دن میرے مصطفیٰ علیہ السلام گزرے اللہ اللہ اپنے پیارے بلال نو تکلیفہ ملدیاں برداشت نہیں کر سکے نبی پاک علیہ السلام دی کیفیت کیے آدھن میں صدقے نبی جی دے دل اتے رڑگل کفارات دے تانے تے امتیاں چیکاں نویں دل نویں دکھ دے طریقے نکالے خبیصاں خسیصاں ملعونہ ودھیکاں تا ہجرت اجازت رفیقان ساتھ جاؤ مکے نو چھٹ اللہ دیوے توفیقان چلے حبش طرفے سفر جان تڑفے ادھی رات سرتے تے لگیان کلکان پہ منگل دعائی مولا خیر پائی جے پون بلائی مدینوں نہ تلکا آقا علیہ السلام پریشان لے ابو بکر رضی اللہ تعالی عنہ آئے نے آدھنے سونے آج کیوں پریشان جے آدھنے ابو بکر میں آج اپنے بلال نو تڑپ دیا دیکھے آج میں اپنے بلال دیا تکلیفات چیخا سنیا لے میں برداشت نہیں کر سکیا تے کونے جڑا بلال نو خرید کے آزاد کروا لوے بلال نو آزاد کروا لوے تے میں انو دنیا دی اندر جنتی ضمانت عطا کرنا وا اللہ اللہ ابو بکر کہندے نے سونیا میں بلال نو خرید کے لے آلا میرے آقا فرماندے نے اے ابو بکر مینوں وی نال شریک کر لے میں بھی تیرے نال شامل ہو جالا ابو بکر نے بڑی پیاری گل کہیے آدھے نے سونیا تیرا تے میرا مال کوئی دو نہیں دا جی میں خرچ کیتا تے وہ انجیے جی میں تسی خرچ کیتا ہے اس واسطے بلال نو میں خرید کے لے آلا امیہ کل چلے گئے گل بات ہوئی امیہ نے منہ منگی قیمت منگی ہے تے میرے ابو بکر نے وہ قیمتہ ادا کر کے اپنا نکمہ جا غلام انہوں دے کے تے ایک حبشے دا کالا بلال لے کے نا تے انج واپس آ رہا نے ذرا تکنا میرے والے آ رہا نے اپنی اکھا بند کر کے تصور لے آ کے دیکھنا کیسا منظر ہوئے گا جدو میرے صدیق نے بلال نو آزاد کروایا ہوئے گا کیسا منظر ہوئے گا جدو میرے صدیق نے اپنے مصطفیٰ دی آواز دے لبیک کہہ کے حضرت بلال نو امیہ دے ظلمہ تو آزاد کروایا ہوئے گا تے پھر الفاظ کی نے آدھنے چل بلالا جلدی چلیے پھر کہہ دو سبحان اللہ چل بلالا جلدی چلیے تے سونا کرے اڈی کان
چل صدیقہ جلدی ای میل کرا دے اے مگروں لتھیاں لیکاں آ بلالا جلدی چلیے تے موجاں رب بنائیاں چل صدیقہ دیدار کرا دے تے خوشیاں رب وکھائیاں آ بلالا جلدی چلیے تے نبی ملاوا تینوں چل صدیقہ تے شوق بڑائی مینوں تے نبی سونا کرے اوڈیکا اجے بلال نہیں آیا ان چرنوں صدیق بلال نے آن سلام بلایا اب ویکھ ذرا منظر ویکھ کے سونے سینے لایا ویکھ کے سونے سینے لایا بلال پیارے تائی کالے گورے وچ فرق نہیں کیتا تے رحمت اللہ سائی وا سبحان اللہ رب ویکھو تے کالے نو رنگ لایا وا سبحان اللہ رب ویکھو حبشی نو رنگ لایا ابو لہب کمینے تائی اوے پرے دور ہٹایا بلال آزاد ہو گئے تے آکے نبی دی غلامی اختیار کر لیے او کفر دی غلامی تو آزاد ہو گئے میرے مصطفیٰ دی غلامی قبول کر لیے او غلامی جن نے بلال نو زمین تو اٹھا کے فرش تو اٹھا کے عرش تے پہنچا دیتا ہے میرے توڑے محبوب علیہ السلام آقا فرماتے نے مینوں جس رات اللہ نے معراج کروائی میں سیرہ کردہ میں جنت دے اندر گیا سبحان اللہ میرے آقا فرماتے نے میں ہوتے ایک محل ویکھیا جن دے وچوں بڑی پیاری خوشبو آ رہی ہے تے میں پوچھیا اے جبریل محل کندہ اے پیارا جا محل کندہ ہے فرمایا سونیا اے تواڈی پیاری صحابیہ رمیسہ دا محل ہے آقا فرماتے نے میں ایک ہور محل ویکھیا اوتھے ہور وضو کردی پیے بڑی پیاری خوبصورت ہور ہے میں پوچھیا آ محل کندہ ہے جبریل کہتے نے سونیا اے تواڈے پیارے صحابی حضرت عمر دا محل ہے تے نالے میرے آقا فرماتے نے میں جنت کے اندر کسے دے ترن دی آواز سنی جتیاں دی آواز سنی ترن دی آواز سنی میں پوچھیا جبریل ہے کون ہے جڑا جنت کے اندر تردہ پھردہ پہ آئے تے جبریل کہندے نے سونیا اے تواڈا غلام بلال تردہ دنیا تے پہ آئے تے آوازہ جنت اندر آ رہی آنے یہ اللہ نے عظمت کیوں عطا کی تھی اس واسطے کہ اللہ نے اینا دے دلاتے چاہتی پائی ہے تے اینا دے دل اللہ نو صاف نظر آئے نے
اللہ قرآن اندر کہہ رہا ہے توجہ کرنا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ نے دلاں تے چاہتی پائی تے پھر میں کیوں نہ کماں میرے سونے نبی دے سب صحاب سونے پھر کہہ دیو ایک باری پھر کہہ دیو جنہ میں زور لایا انہا میں تواڈا لوا کے ہٹنا ہے کہہ دیو سبحان اللہ۔ انشاءاللہ میرے فاضل برادر یہ تانوں مزید جگا کے جان گے میں پھر دعا کرنا اللہ انہاں دے علم و عمل اندر برکت فرما اللہ انہاں دے خلوص اندر برکت فرما خدا دی قسمیں منو بڑی ہی اللہ نے پیاری شخصیت نہ ملاقات کرائی ہے بڑے بڑے جلسے اٹینڈ کیتے نے تے ناراض نہ ہویا جے مولویاں دے بڑے بڑے موڑ بھی ویکھے نے سدھے منہ ملنا ہی نہیں دا میرے رنگے ماڑے بندے نو تے اللہ نے جزا دے انی محبت تے پیار پہلی دفعہ ملاقات تے انج لگدا جی میں بڑا پرانا ساڈا یارانہ تے دوستانہ ہے اللہ محبتہ قبول فرما لے توجہ کرنا سن لے نبی دے سارے یار سونے جنہ سجیاں یاریاں لائیاں نے تے دکھا سکھانو ساک وچ دنیا تے سچے نبی دے نال نبھائیاں نے تے تائیوں رب نے ویکھیا انہاں دے دلاں اندر ہر طرف صفائیاں صفائیاں نے تے تائیوں سارے اصحاب پیاریاں تے اللہ رحمتہ خاص وسائیاں نے تے گل سن والی جے بڑے مومن آئے نے وچ دنیا پر صحابہ وانگ کوئی صاحب ایمان نہیں بڑے آئے نے مومن وچ دنیا پر صحابہ وانگ کوئی صاحب ایمان لاہی منن والے او نا آخیر کی تھی تے منیا خوب حدیث قرآن تائی اور جی میں حکم ملیا جس دم ملیا کوئی گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی ہاتھ کھڑے کرو سارے نو آ رہی نا انشاءاللہ جی میں حکم ملیا تے جس دم ملیا عذر ذرا بھی مول لیا لائی تے فوراً عمل کر کے خوب بکھایا تے راضی کیتا رب رحمان تائی میرے توڑے پیارے بلال کہہ دو رضی اللہ تعالی عنہ کیسی عظمت اللہ نے عطا فرمائی ہے حبشے دا کالا بلال ہے پر رب نے دلوں دے اندر روشنیاں پیدا فرما دیتیاں نے دعا کریا کر اللہ سانو بھی ساڑھے بھی دلوں دے اندر اپنے نبی دے صحاب دی طرح روشنیاں پیدا فرما دے اللہ نفاق دور فرما دے آمین کہہ دو
اللہ نفاق دور فرما دے، اللہ حسد تے بغض دور فرما دے۔ میرے صحابہ، میرے نبی دے صحابہ کیا کہنے، اللہ انہاں دے ایمان دیاں اللہ صفتاں قرآن اندر بیان فرما رہنے۔ اللہ فرما دے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ صحابہ دے ایمان دیا مثالاں کیوں دے رہنے، کہ اللہ میرے محبوب دے صحابہ دے متعلق ان کر کے اعلان فرماندے نے، میں تے تسی انسان ہو کے نبی دے غلامہ دے غلام ہو کے نبی دے صحابہ دی عظمت دا دفاع کر رہے ہیں۔ اور لوگوں میں تے کہنا اے سنت اللہ ہے، اے اللہ دی سنت ہے، اللہ اپنے نبی دے صحابہ دا دفاع کر رہے ہیں۔ رب دا قرآن سن اللہ جدو کیا جاندہ ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ۔ اللہ کافران تے منافقان دی مثال دے کیا بیان فرما رہے نے، اور میں جدو انہوں نے کہا جاندہ ہے ایمان لے آؤ جی میں دوسرے لوگ ایمان لے آئے نے، یعنی کون میرے محمد دے صحاب جی میں ایمان لے آئے نے، انہاں لوگاں دی طرح تسی بھی ایمان لے آؤ۔ ایک ہی کہندے نے انؤمنو کما آمن السفہاء، یا اسی انج ایمان لے آئیے جی میں نعوذ باللہ بے وقوف لوگ ایمان لے آئے نے۔ اللہ کہندے نے خبردار الا انہم ہم السفہاء۔ میرے نبی دے صحابہ نو نعوذ باللہ بے وقوف کہنے والے ہو، سن لو خبردار تسی پرلے درجے دے بے وقوف ہو، احمق ہو، عقلہ دے انے ہو۔ میرے نبی دے صحابہ انہاں دے دل روشن نے، انہاں دیاں اکھا روشن نے، اور قربان جاواں صدقے جاواں کون بلال رضی اللہ تعالیٰ عنہ جدو ایمان لے آئے نے آزاد ہو گئے نے، نبی دی غلامی اندر صبح و شام گزارنے والے، لیل و نہار گزارنے والے، سفر حضر دے اندر آقا دی غلامی اختیار کرنے والے، اللہ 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 عظمتہ بیان فرما رہے نے۔ ایک موقع دے فرمایا کہ قیامت دے دل اللہ کم الحاکمین جڑے لوگ ایتھے دنیا تے اللہ دے کران دی اندر رب دا ہوکا دیندے نے، یعنی اذان پڑھ دے نے، اذان پڑھ دے نے، اذان پڑھ دے نے، فی سبیل اللہ پڑھ دے نے، تے قیامت دے دن اللہ پاک انہاں سب تو لمبیاں گردنا عطا فرمانگے، یعنی اچھیاں شانہ عطا فرمانگے۔ تے جناب بلال رضی اللہ تعالی عنہ ایک بڑی پیاری سونے دی اونٹنی تے بیٹھے ہونگے، جن دی مہار بھی سونے دی ہوئے گی، وہ انہاں سارے موازنہ دے امیر ہونگے، اگے او ہونگے، پیچھے اے موازن ہونگے، تے انہاں نو اللہ جنت اندر داخلہ نصیب فرما دینگے۔ ہمیں تے لوگ جنہیں کہندے مؤذن رسول، مؤذن رسول، میں کہنا غلام رسول، منتظم بیت رسول۔ بلال رضی اللہ تعالیٰ عنہ نبی دے مہماناں دی خدمت کر دینے، ادھروں پیسے پڑھ ادھروں ادھار پڑھ۔ ایک دن آئے اکھاں چانسو نے آدھنے سونے قرض بہت چڑھ گیا ہے، وہ مہمان نوازیاں کر کے اجازتہ دے دیو، میں
محنتہ مزدوریاں کر کے لے آکے قرض اتار دے میرے آقا فرماتے نے بلال میری آقا تو اجل ہو جائیں گا مزدوری کریں گا سارا دن مزدوری کریں گا میری آقا تو دور رہے گا میں محمد یہ چیز برداشت نہیں کر سکتا سونیا پھر کی کریے فرمایا بلال انتظار کر انتظار کیتا رات گزری دن آیا میرے مصطفیٰ علیہ السلام دے دروازے تے اللہ نے 2 ڈاچیاں غلے دیاں پریاں پیش دیتیاں لے 2 ڈاچیاں غلے دیاں لدیاں ہوئی آقا باہر نکلے فرمایا بلال نو بلاؤ بلال نو بلاؤ بلال آئے رضی اللہ تعالیٰ نو آقا فرماتے نے بلال خوش ہو جا اللہ نے تیرا قرض دا انتظام فرما دیتا ہے ایک ڈاچی دا غلہ بیچ کے تے اپنا قرض اتار لے تے دجی ڈاچی دا غلہ غریبان در تقسیم کر دے شانات عظمت عطا فرمائیاں اللہ نے اپنے پیارے محبوب دے غلام سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ دعا کرو اللہ توانو منو پکی سچی صحابہ دی محبت نصیب فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب